الآخرين سلام على موسى وهارون إنا كذلك نجزي المحسنين إنهما من عبادنا المؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تعالیٰ دی خصوصی توفیق نال 23 پارہ سورہ صافات آیت نمبر 114 کڑ گن کے 122 تک تلاوت کی دی ہیں۔ اللہ کریم نے ان آیات کریمہ دے اندر حضرت موسیٰ اور حضرت ہارون علیہ السلام دا واقعہ بیان فرمایا اور انہاں دو پیغمبراں تے اللہ کریم نے جو انعامات فرمائے اللہ کریم نے مختصر طور تے انہاں انعامات دا بھی ذکر فرمایا۔ حضرت موسیٰ اور حضرت ہارون علیہ السلام آپس دے اندر بھراہن بھائی ہن۔ حضرت ہارون علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام کول وڈے ہن اور حضرت موسیٰ علیہ السلام دا مقصد بنی اسرائیل نو اللہ دی توحید والا مسئلہ سمجھاونا اور دوجا یہ جڑے بنی اسرائیلی ہن انہاں نو فرعون دے قبضے دے کول نکلا کے اپنے اصلی وقت اپنے اصلی ملک دے اندر بھیجنا مقصود آئی یعنی بیت المقدس دے اندر۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنی زندگی دے اندر اسے دے اتے محنت کی تھی اور اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام نو کامیاب فرمایا اور فرعون نو غرق کر دیتا۔ تو اللہ کریم نے فرمایا کہ حضرت موسیٰ اور حضرت ہارون علیہ السلام دی اساں نے سیدھے رستے دی طرف رہنمائی کی تھی۔ انہوں نے اپنی قوم نو دعوت توحید دیتی اور فرعون دے نال مقابلہ کیتا۔ بالآخر اللہ کریم نے کامیابی حضرت موسیٰ اور حضرت ہارون علیہ السلام نو عطا فرمائی اور فرعون نو دریا دے اندر غرق کر دیتا۔ اللہ کریم نے ان آیات کریمہ دے اندر اسی چیز دا ذکر فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ مَنَنَّا عَلَى مُوسَى وَهَارُونَ اللہ کریم نے فرمایا البتہ تحقیق اساں نے احسان فرمایا حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام دے اتے۔ کئی سارے احسانات اللہ کریم نے حضرت ہارون تے حضرت موسیٰ علیہ السلام تے فرمائے۔ پہلا احسان تھے
کہ اللہ کریم نے دعا بھراواں نو اپنا نبی بنایا۔ یہ جڑی نبوت ہوندی ہے اے بھی اللہ کریم دا بڑا احسان ہے۔ حضرت ہارون بھی اللہ دے نبی، حضرت موسیٰ بھی اللہ دے نبی۔ وَنَجَّيْنَاهُمَا وَقَوْمَهُمَا مِنَ الْكَرْبِ الْعَظِيمِ۔ تے اساں نے نجات دیتی انہاں دوواں بھراواں نو وی تے انہاں دی قوم دے لوکاں نو وی من الکرب العظیم، بڑی گھبراہٹ تے بڑی مصیبت دے کولوں۔ فرعون نو دس گیا کہ تواڈی سلطنت دے اندر ایک ایسا بچہ پیدا ہو سی جڑے تواڈے تخت نو بھی الٹا کے رکھ دیونا ہے۔ فرعون نے حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے لوگاں دے بچہ نو قتل کراونا شروع کر دیتا۔ جیڑا بچہ بھی پیدا ہوئے، بیٹا پیدا ہو ونجے، فرعون اس نو قتل کر دیوے۔ بیٹیاں نو زندہ رکھیا، بنی اسرائیلیاں دی لڑکیاں نو زندہ رکھا ونجے، اور بنی اسرائیلیاں دے لڑکا نو قتل کیتا ونجے۔ پھر آخرکار فرعون نو اے مشورہ دیتا گیا، سارے لڑکا نو تینے قتل کر دیتا، حکومت تو کنا لوگاں تے کرے سے، ایک سال قتل کیتے ونجن، ایک سال چھوڑے ونجن۔ اللہ دی قدرت جڑے سال فرعون قتل نہیں کریندا، اس سال حضرت ہارون علیہ السلام پیدا ہوئے، اور جڑے سال فرعون بچہ نو قتل کریندا ہوندا اللہ اتنا قادر ہے، اسی سال حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے، اور حضرت موسیٰ دی پرورش بھی فرعون نے اپنے گھر دے اندر کی تھی۔ اللہ بہو قدرتاں والا، اللہ بہو حکیم ذات ہے۔ جس بچے دے کول فرعون پیا ڈردائی کہ کتھائیں او بچہ پیدا نہ تھی ونجے، اللہ کریم نے اسی سال حضرت موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا، جس سال فرعون بچہ نو قتل کریندا وقت اللہ دی قدرت دیکھو، فرعون نے اس دوک پکڑی، فرعون دے بندہ نے اس دوک پکڑی، اور فرعون دے محل دے اندر آ گئی۔ فرعون نے حضرت موسیٰ علیہ السلام دی پرورش کی تھی۔ آئے موسیٰ اے بھی میرا تیرے اتے بڑا احسان آئی، بڑے بڑے احسانات اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام تے فرمائے۔ بالآخر حضرت موسیٰ وڈے ہوئے، نبوت دا دعویٰ کیتا، فرعون دے نال مقابلہ گیا، فرعون دے نال ساری زندگی حضرت موسیٰ علیہ السلام نے مقابلہ کیتا۔ حضرت ہارون علیہ السلام بھی نالن، بالآخر او دیاڑائی جڑی رات دے اندر اللہ کریم نے فرمایا میرے پاک پیغمبر جڑے تیرے منل والے انہاں نو بھی نال گنور، اور مصر شہر نو تساں چھوڑ دیو، مصر شہر نو چھوڑا۔ بالآخر صبح دے وقت جلے دریا دے کول پہنچ گئے، پچھو فرعون نو پتہ چلا، او بھی لشکر گن کے دریا تے پہنچا۔ اللہ کریم دے حکم دے نال دریا دے اندر راستے بن گئے، بنی اسرائیلی دریا دے اندروں پہ ٹپ دے پئے۔ فرعونی جلے قریب آئے، انہوں نے دیتا دریا دے اندر راستے بنے ہوئے، فرعونی بھی اندر داخل ہو گئے، اور انہوں
بنی اسرائیلیاں دا آخری بندہ دریا دے کول بہر نکلا اور فرعونیاں دا آخری بندہ دریا دے اندر داخل ہویا۔ اللہ کریم نے فرمایا اے دریا ہن رکا کیوں پی آئے، چل پڑ۔ جل دریا چلا، او فرعون جڑا پہلے تے دعوے پیا کرندا ائی الیس لی ملک مصر وہذہ الانہار تجری، کیا میں اس مصر شہر دا مالک کوئی نہ، اے جڑیاں مصر شہر دے اندر پیاں نہراں چلدیاں ہیں اے میرے حکم تے آرڈر دے نال پیاں چلدیاں ہیں۔ پہلے تا فرعون دے دعویاں پر جڑے اللہ کریم دا عذاب آیا انہاں نہراں دے اندر جنہاں تے فرعون دا دعویٰ ہے کہ میرے حکم دے نال پیاں چلدیاں ہیں، اللہ کریم نے انہاں نہراں دے اندر فرعون نو ڈبیا اے دے کے غرق کر دیتا۔ تو اللہ کریم نے حضرت موسیٰ حضرت ہارون تینہ دی قوم دے لوگنوں اس مصیبت دے کول بھی نجات عطا فرمائی۔ وَنَصَرْنَاهُمْ فَكَانُوا هُمُ الْغَالِبِينَ، تے اساں نے مدد کی تھی انہاں دی، یعنی حضرت موسیٰ علیہ السلام تے انہاں دی قوم دی، فَكَانُوا هُمُ الْغَالِبِينَ، پس یہی ہن غالب راون والے، اللہ کریم نے انہوں غالب کر دیتا۔ جل فرعون غرق ہو گیا اور حضرت موسیٰ علیہ السلام دریا پار کر گئے۔ بات اندر اللہ کریم نے فرمایا وَآتَيْنَاهُمَ الْكِتَابَ الْمُسْتَبِينَ، تے اساں نے دیتی انہاں دوہاں بھراواں واضح کتاب یعنی تورات عطا فرمائی۔ اے بھی اللہ کریم دا بڑا ہی احسان ہے کہ اللہ کریم نے بنی اسرائیلیاں دی ہدایت واسطے تورات نو نازل فرمایا۔ وَهَدَيْنَاهُمَ الصِّرَاطَ الْمُسْتَقِيمَ، تے اساں نے رہنمائی کی تھی انہاں دعا براودی سیدھے رستے دی طرف۔ حضرت موسیٰ علیہ السلام بھی سیدھے رستے تھے، حضرت ہارون علیہ السلام بھی سیدھے رستے تھے۔ وَتَرَكْنَا عَلَيْهِمَا فِي الْآخِرِينَ، تے اساں نے چھوڑ دیتا انہاں دعاواں دے اُتے فی الآخرین پچھلے لوگاں دے اندر۔ بعد دے لوگ جڑے آئے جویں ساڈے اوتے اللہ کریم نے اس امت دے لوگوں قرآن والی نعمت عطا فرمائی، اور اس قرآن دے اندر اللہ کریم نے حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام دا واقعہ بیان فرمایا۔ آج اساں واقعہ پڑھ دے آئے کہ اللہ کریم نے کیویں حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام دی مدد فرمائی، کیویں اللہ کریم نے فرعون دے کول نجات عطا فرمائی۔ تو پچھلے لوگ پڑھ دے راندے ہیں سلام علی موسیٰ وہارون، تے اللہ دے سلام ہوئن حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام تے، اللہ دے خصوصی فضل ہوئن، اللہ کریم دے خصوصی سلام ہوئن انہاں دوہاں برامتے۔ اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ،
بے شک اساں ایویں ہی بدلہ دیندے ہوندے آئے جڑے بندے دل دے نال نیکیاں کریندے ہیں، جڑے بندے دل دے نال اخلاص دے نال اللہ دی توحید دا کم کریندے ہیں، اللہ کریم ایویں ہی انہاں دیاں مدداں فرمیندا ہے۔ انہما من عبادنا المؤمنین، تے بے شک یہ دوئے بھرا حضرت موسیٰ تے حضرت ہارون علیہ السلام اللہ کریم فرماتا ہے اساڑے کامل ایماندار بندن دے وچوں اللہ کریم نے مسئلہ سمجھایا کہ انسان اگر اللہ دی توحید دی دھڑ کرے، اللہ دی دین دی دھڑ کرے تے وقت دا حکمران بھی مقابل چاہ بجے، بالآخر کامیابی اللہ کریم ایماندار بندن ہوئی عطا فرمائے ہے۔ اللہ کریم قرآن و سنت تے عمل کر سکنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار۔ اللهم إنا نعوذ بك من خزي الدنيا والآخرة۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه آمين أجمعين برحمته۔